حضرت جابر رضی اللہ تعالی آپ نے حضور دین بے شمار معجزے نے حضور دی دعوت کی دی فرمایا سونیا میرے گھر وچ تشریف فرماؤ میں تواڈی دعوت کی دی میرے آقا نے فرمایا جننے بھی صحابہ 1400 صحابہ کھلوتے سے غزوہ خندق دے فرمایا سارے آ جاؤ جابر دوڑیا دوڑیا بڈھی نو کہن لگیا میں تے نبی نو دعوت دیتی ہے 2-4 لے آئے گا پر نبی نے تے پوریاں نو دعوت نبی نے تے پوریاں نو بھائی دعوت دے چھڑی ہے تے قربان ہو جائیے حضرت جابر نے جا کے بکری ذبح کی تھی بکری ذبح کرنے تو بعد بیوی نو کہا اے ہانڈی شانڈی پکا روٹی شوٹی پکا تے میں محبوب نو جا کے پھر بلا کے لے آواں اچھا 2 بچے جابر دے سی او ویکھ رہے سی بکری ساڈی کنج ذبح ہو رہی ہے اچھا جابر باہر نکلیا تے بڑا بھائی چھوٹے نو کہن لگا آپاں ایک دوجے نو نہ دکھائیے جے ابے نے بکری ذبح کی اب میں تینوں طریقہ دسنا اونے بھائی نو لٹا کے تے گلے تے چھری پھیر دی او تے بھائی پورا ہو گیا دوجا ڈر دے مارے چھت تے چڑھدے چڑھدے اونے بھی اپنے چھال مار کے اپنے آپ نو راہ ثبوت کر دی اچھا حضرت جابر آئے نا ویکھے آئے خوشی غم وچ تبدیل ہو گئی خوشی کتھے تبدیل ہو گئی ہے غم تے کون ہے دے والی دے غلام جابر نے جدو حضور نو فرمایا حضور نے فرمایا سارے صحابہ آ جاؤ حضور آگے آگے آ رہے نے پیچھے پیچھے صحابہ دیاں قطاراں لگیاں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام جدو حضرت جابر دے گھر وچ آئے نے ہانڈی بھی رکھی گئی ہے تے روٹیاں بھی رکھیاں گئیاں نے میرے نبی نے فرمایا ہے جابر دس تیرے بچے کتھے دس تیرے بچے کتے نے جابر نے ویکھے آئے حضور میرے بچیاں بل پوچھ رہے آئے فرمایا سونے او باہر گئے ہونے گے فرمایا نہیں انہاں نو بھی آن دے کٹھے بہ کے کھانا کھانے کٹھے بہ کے بھائی کھانا کھانے تے حضرت جابر نے جدو ویکھیا سونا بلا رہا ہے جابر نے ڈردے ڈردے معاملہ دسیا سنیا دوویں بچے اللہ نو پیارے ہو گئے فرمایا پریشان کیوں ہونا ہے اج نبی تیرے ویڑے آ گیا ہے جیسے کہے گا او جو ہو جائے آرے میرے نال مل کے کہو نور عظمی چمک غائب ہنیرا ہو گیا کملی والا فرمایا کملی والا آ گیا تھا سویرا ہو گیا کملی والا آ گیا تھا سویرا ہو گیا میرے نبی نے فرمایا میرے کول لے آؤ دونوں لاشاں سامنے پیاں نے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے آواز بلند کی تھی ید اللہ والا ہاتھ پھیرے آئے دونوں لاشاں کھڑیاں ہو گئیاں نے میں کہ ٹک دیاں نو کھلوڑ آیا ہے ٹوٹ دیاں نو پڑھاڑ آیا ہے پلٹے ہوئے سورج نو لٹاڑ آ گیا لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک
जाबिर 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 बच्चियां नू लिया सोने दी नजर पई ते बच्चा उठ गए तुसी ना महफिल च उठे आ जे तुसी चुक के सुभान अल्लाह के आ जाए जहां जिक्रे हबीब होता है रब भी वहां करीब होता है महफिल मिलाद में बैठने वाले हर शख्स खुश नसीब होता है हर शख्स जड़े खुश नसीब ही आए